بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، چوناں کسے وی ریاست دے مستقبل دا فیصلہ کردیاں نیں۔ ایہہ عام آدمی نوں حکمراناں دے انتخاب دا حق دین والا اوہ عمل اے جیہدے راہیں گزرے ویلے دا گلہ وی کیتا جا سکدا اے تے مستقبل کیہدے ہتھ دینا اے، ایہدا فیصلہ وی۔ دنیا وچ چوناں اک فیسٹیول دا روپ اختیار کر گئیاں نیں تے ہر واری عام آدمی اس فیسٹیول وچ ریاستی مقدر دا فیصلہ کردا اے۔ بدقسمتی نال نویں ہزاری توں بعد پاکستان وچ جدوں وی چوناں آئیاں، بریاں خبراں ہی لے کے آئیاں۔ 2008 تے 2013 دیاں چوناں بہت سارے پاکستان دی زندگی لے گئیاں۔ فیر اس قوم نے اتگرداں نوں مکاون دا اصولی فیصلہ کیتا تے آپریشن ضرب عضب ورگیاں کوششاں نے انسان دشمناں دا لک تروڑ چھڈیا۔ اتگردی دا ناسور کسے حد تک مک تاں گیا اے، پر ایہدیاں باقیات اج وی باہرلیاں قوتاں دے اشاریاں اتے ساڈے امن تے سکھ نوں نشانہ بنا رہیاں نیں۔ پچھلے دناں وچ خیبر پختونخوا دے جواناں امن نوں اپنے رت دی سلامی دتی۔ ایہناں شہیداں وچ شہید بشیر بلور دا پت ہارون بلور وی سی، جیہدے خاندان نے ہمیشہ اتگردی نوں چیلنج کیتا اے۔ اسے طرح پاکستان دے اک بہادر پتر سراج رئیسانی نوں بلوچستان دے شہر مستونگ وچ اپنے 100 توں ودھ ساتھیاں سمیت شہید کر دتا گیا۔ لاشاں بلوچ بھراواں دیاں ہون یا پختون ویراں دیاں، جنا دکھ پشاور تے کوئٹے نوں ای اے، اونا ہی غم لاہور دے سینے وچ وی اے۔ زخم بلوچ بھراواں نوں لگے نیں، پر ہنجو ساڈے پنجابیاں دی اکھاں وچ نیں۔ لاشاں پختون بھراواں چکیاں نیں تے وین ساڈے پنجابیاں دے دلاں وی پائے نیں۔ میں اپنے پاکستان وچ وسن والے بلوچ، پٹھان تے سندھی بھراواں سمیت ہر طبقے نال تعلق رکھن والیاں نوں دسنا چاہنا واں کہ دیس پنجاب دے لوک تہاڈے دکھ وچ تہاڈے توں ودھ دکھی نیں۔ ایہہ تہاڈیاں خوشیاں ویکھ کے وی خوش ہوندے نیں۔ پنجابی بھراواں ہمیشہ کوشش کیتی اے کہ دوجے صوبیاں دے وسنیکاں نال دکھ سکھ دی سانجھ رکھی جائے۔ پنجابیاں ہمیشہ اپنے مفاد دی قربانی دے کے وی اپنے بھراواں ول محبت دا ہتھ ودھان دی کوشش کیتی اے۔ اس پنجاب نے ہمیشہ مزدوراں، کامیاں تے سرکاری ملازماں دیاں لاشاں وصول کیتیاں نیں، جیہڑے دوجے صوبیاں وچ روزگار لئی گئے ہوئے سن، پر شکایت نہیں کیتی۔ میں سمجھنا واں کہ ایہدے وچ کسے ہور بولی بولن والے دا کوئی قصور نہیں۔ جے قصور ہے سی تے اتگردی دی اوس اگ دا، جیہنے تہاڈا گھر وی ساڑیا تے ساڈے ویہڑے وی دکھاں نال بھر دتے۔ جے تہاڈیاں اکھاں وی ہنجواں نال بھریاں نیں تے ساڈیاں پلکاں اتے وی خواباں دے جنازے نیں۔ ساڈی فوج، ایف سی، رینجر تے پولیس نے بہت قربانیاں دتیاں نیں، پر فیر وی ساڈے کجھ کملے لوک ہر سانحے دا ذمہ دار ایہناں اداریاں نوں گرداندے نیں۔ گل کرن دا مقصد ایہہ وے کہ ساڈے دشمن نے اک پاسے سانوں جنازیاں دے تحفے دتے تے دوجے پاسے الزام وی ساڈے ہی بھراواں تے لا دتا۔ اسیں سوچیوں سمجھیوں بغیر کدی پنجاب نوں گال کڈھنے آں تے کدی فوج دا ناں لا چھڈنے آں۔ ایہہ حماقتاں ہن بہت ہو چکیاں نیں۔ ہن ویلا اتگردی جڑوں مکان دا اے۔ ہن اس فیصلے دی گھڑی اے کہ اسیں دشمن دی چال چ آ کے اپنے بھراواں دے گلمیاں اتے ہتھ نہ پائیے۔ اسیں اک مٹھ ہوواں گے تاں ہی اتگردی دی اگ بجھاواں گے۔ اسیں اپنے دشمن دی پچھان کر کے اپنے وطن دے دفاع دے نال نال اپنیاں آؤن والیاں نسلاں نوں وی بچاؤنا اے۔ ہارون بلور ہووے یا سراج رئیسانی دے نال شہید ہون والے سینکڑے بے گناہ، ایہہ سارے پاکستان دے پت نیں۔ ساڈے پنجاب دے ویر سن۔ ایہناں دی شہادت دا غم ہر پنجابی دے دل نوں افسردہ کر رہیا اے۔ ہن سانوں سب بھراواں نوں اک مٹھ ہو کے اس غم نوں اپنی طاقت بنانا پوے گا، تاکہ اسیں اوس دشمن دا خاتمہ کر سکیے جیہڑا ساڈے ملک دیاں رگاں وچ اتگردی دا زہر بھر رہیا اے۔ میری دعا اے کہ آؤن والا ویلا امن تے شانتی نال گزرے، چوناں دا عمل وی بخیر و خوبی انجام تک پہنچے تے اک روشن تے پرامن پاکستان دی بنیاد رکھی جائے۔ جیوندے وسدے رہوو۔ اللہ بیلی۔